أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. تمام قسم دی تعریفات کی بریائی بڑھائی تمجیدات تمہیدات اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے خاص ہے. درود و سلام امام الانبیاء محبوب کبریاء صدر العلا شمس الضحا والی بطحا آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ رب رحمان دا اے بہت ہی بڑا احسان ہے، او دا فضل ہے، او دا کرم ہے، او دی رحمت ہے جس مالک نے منو اور توانو جمعہ پڑھن دی اللہ نے توفیق نصیب فرمائی ہے. اللہ دے حضور دعائے کہ اللہ میرے سمیت سبنا نو اج دا اے عظیم الشان خطبہ جمعہ پڑھن دی اللہ سن سنا کے عمل کرن دی توفیق نصیب فرمائے، اور جو کچھ بیان کرا اللہ مینو حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور میرے اور تواڈے واسطے اللہ نجات دا ذریعہ بنائے. سورۃ الکوثر جو کہ تواڈے سامنے تلاوت کیتی ہے، اللہ رب العزت نے اس سورت دی اندر اپنے نبی نو تسلی دیتی ہے، فرمایا کہ سونیا جیڑا بھی تواڈا دشمن ہے او دا نام و نشان مٹ جائے گا اگر اس دنیا دے اتے نام باقی رہے گا تے مصطفیٰ تواڈا ہی رہے گا. یہ سورت ادو نازل ہوئی جدو آمینہ دے لال دے بیٹے فوت ہو گئے. مکے والے کہنے لگے جب تک محمد کریم زندہ نے اونی دیر تک نام رہے گا، جدو ٹر جائے گا دنیا تو پھر نام ختم ہو جائے گا. تو اللہ نے وعدہ کیتا کہ سونیا اے جیڑی گل کردے نے نا تانوں انہاں واسطے اعلان ہے کہ تسی جدو دنیا تو ٹر جاؤ گے تہاڈا کوئی نام نہیں لے گا، لیکن میرا محبوب دنیا تو جدو پردہ فرما جان گے تے قیامت تک میرے مصطفیٰ دا نام گونجدا رہے گا. اور دیکھ لو کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم گستاخی کرنے والے، آپ نو برا بھلا کہنے والے، مدنی کریم آقا نو جنہ نے تنگ کیتا، جنہ نے تکلیفاں پہنچائیاں، جنہ نے گالیاں کڈیاں،
اج انہاں دا کوئی دنیا تے نام لین واسطے تیار نہیں. اگر چلدیاں پھردیاں اللہ تو بعد کسی شخصیت دا نام پکاریا جاندا ہے، اگر کسی انسان دا نام گونجدا ہے، پوری روئے زمین تے اتے مشرق ہے، مغرب ہے، شمال ہے، جنوب ہے، فضا ہے، ہوا ہے، جیڑی بھی جگہ دے اتے اللہ دی مخلوق چل دی اور بس دی ہے، اللہ تو بعد اگر نام پکاریا جاندا ہے تے میرے اور تواڈے پیر و مرشد دا نام پکاریا جاندا ہے. دعا کرو اللہ مینوں تانوں نبی پاک دی سچی سچی تابعداری کرن دی توفیق عطا فرمائے. مکے دے اندر سب تو زیادہ جسمانی تکلیفاں اللہ دے نبی نو دتیاں تے ابو جال نے دتیاں سی، اور مدینے دے اندر روحانی تکلیفاں سب تو زیادہ دتیاں تے منافق ابئی نے دتیاں. میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام برداشت کرتے رہے. آمنہ تے درہ یتیم علیہ السلام نے فرمان عالی شان جاری فرما دیتا، فرمایا کائنات دے لوگو میرے جان تو بعد کوئی بندہ دنیا دے اتے کسے بھی نبی دی گستاخی کرے، کسے نبی نو گال کڈے، کسے نبی دی شان دی اندر گستاخی کرے، مصطفیٰ نے فرمان جاری کر دیتا ہے، فرمایا من سب نبیا فقتلوہ، جیڑا بھی آمنہ دے لال دی گستاخی کرے گا، میرا امتی میرا کلمہ پڑھنے والا، او دی اندر ایمان دی غیرت اتنی ہونی چاہیے کہ جیڑا میری شان دی اندر گستاخی کرے، کسے نبی نو گال کڈے، فرمایا او دے واسطے کوئی معافی نہیں، تلوار اٹھا کے او دے ٹکڑے ٹکڑے کر دیتے جان جیڑا بھی بندہ مصطفیٰ دی شان دی اندر گستاخی کرے گا. اتھے اندے نے جی اسلام امن دا درس دیندا ہے. تیرے باپ نو کوئی گال کڈے تے قتل کر دینا، تیری ماں نو کوئی مندا بولے تے لڑ لینا، تیری بہن نو کوئی گال کڈے تے او دے پیچھے لگ جانا، جان نہیں چھڑدا. کیا مصطفیٰ دی اتنی بھی عزت نہیں تو کر سکتا کہ تیرے سامنے کوئی مصطفیٰ دی شان جو گستاخی کرے اپنی زبان دے اندر ٹوک دے وے؟ تیری اتنی ہی ایمان اتنا گر چکیا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شان دی اندر گستاخی سن کے خاموش کر دی اندر بیٹھا ہے. کیسے مسلمان نے؟ دعا کرو جڑے مصطفیٰ دی شان دی اندر گستاخی کر دے نے اللہ انہاں نو نیست و نابود فرما دے. آؤ ویکھو جنہاں نے مصطفیٰ دی شان دی اندر گستاخی کیتی، میرے مصطفیٰ نے اپنی زندگی دے اندر انہاں لوکاں واسطے کی سزاواں سنائیاں. آؤ ذرا اللہ دے قرآن تے ذرا غور فرمایا جے. میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ فرماندے نے سونیا محبوبہ بسم اللہ الرحمن الرحیم، فرمایا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم فستبصر ویبصرون بأیکم المفتون. اللہ فرماندے نے سونیا محبوبہ مینو نون دی قسم ہے، مینو قلم دی قسم ہے، مینو فرشتیاں دی قسم ہے، مینو اپنی عزت دی قسم ہے، جیڑا تیری شان دے اندر گستاخی کرے، جیڑا تیری شان دے اندر گستاخی کردا ہے، جیڑا نبیاں نو برا پلا کہندا ہے، فرمایا او تل بعد ذالک زمین
अजीम। फरमाया ओदी पैदाइश दी अंदर फर्क हो सकता है सोने महबूबा, ओदा अपना हलाल दा नुतफा ओदी अंदर नहीं पाया जांदा। जेड़ा तेरी शान दे अंदर गुस्ताखी करे अपने लफ्जां दे अंदर पंजाबी दे अंदर जिन्हां असी मुहल्लियां दे अंदर लफ्ज़े हराम दा कह के पुकारने आ, अल्लाह फरमांदे ने सोनिया इंजी ओ बंदे जेड़े तेरे शान दे अंदर गुस्ताखी करदे ने उन्हां दी पैदाइश दे अंदर ही जरा जनाब फर्क हो सकदा है, पर सोनिया तेरी शान दे अंदर गुस्ताखी करने वाला बंदा कभी भी दुनिया ते बच नहीं सकदा। अल्लाह फरमांदे ने इन्ना आतैना कल कौसर फसल्लि लिरब्बिका वनहर इन्ना शानिअका हुवल अबतर। फरमाया सोनिया महबूबा तेरा दुश्मन अबतर है, तेरा दुश्मन नामो निशान ओदा मिट जाएगा, तेरा दुश्मन दुनिया दे उत्ते नहीं रहेगा, तेरे दुश्मन दा नाम ही कोई नहीं रहेगा। अगर नाम रहेगा ते तेरा ही रहेगा। ते मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने और कायनात दे लोगों कभी भी मेरी गल दा मजाक न उड़ाया जाए, कभी भी मेरी बात दा मजाक न उड़ाया जाए। ये भी लोकी अपनी ज़ीनत दे अंदर गल बैठा लो महल्लियां दे अंदर अगर किसी बंदे नू कोई आलम दीन या कारी साहब या मुफ्ती साहब अल्लाह दे नबी दी हदीस सुनांदा है अगो लोकी टिचकरां ते मजाक करदे ने, ऐ हदीसां ते हर कोई लई फिरदे ने, हदीसां दा केड़ा दौर रह गया है। अल्लाह दे नबी दी गल दा मजाक उड़ांदे ने। गल सुन लो जेड़ा भी मदनी करीम दा फरमान सुन के अगो मजाक करदा है, अगो जनाब अल्लाह दे नबी दी हदीस दा मजाक उड़ांदा है। अल्लाह अपने कुरान दी अंदर फरमांदे ने इन्ना कफैना कल मुस्तहज़ीन। जेड़ा बंदा किसी नमाजी नू मजाक करदा है, नमाज दा हुक्म ते मेरे मुस्तफा ने दिता है। अगर तू किसी नमाजी नू मजाक करे ते मजाक आमिना ते लाल दे फरमान नू होएगा। अगर कोई रोजेदार नू मजाक करे ते मजाक जेड़ा नबी दी सुन्नत नू होएगा, क्योंकि फरमान आली शान ते आमिना दे लाल ने सानू समझाया, सानू दरस दिता है। इस वास्ते नबी दी गल दा भी मजाक ना उड़ाया जाए। जेड़ा भी बंदा मेरे मुस्तफा दी गल दा मजाक उड़ांदा है अल्लाह दुनिया दे उत्ते ओदे कोल इंतकाम नहीं लैंदे जे, आखिर ते तुहानू मैं दसांगा। आओ जरा गौर करिया जे मेरे और तुहाडे पीर मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आका अलैहिस्सलातु वस्सलाम जंगे बदर दा मौका आया, अल्लाह दे नबी ने अपने सहाबा नू जमा फरमाया। इन सहाबा दे अंदर दो छोटे छोटे बच्चे ने जिन्हां दी अजे उम्र भी इन्नी ज्यादा कोई नहीं। इंज कर समझ लो एक बच्चे दी उम्र 7 साल दी है, एक दी उम्र 8 साल दी है। एक दा नाम मुआज है, दूसरे दा नाम मुअव्वज है रजी अल्लाह ताला अन्हु। मेरे मदनी करीम का अपने सहाबा नू आस जितने भी सहाबा ने इन्हां नू जंग दी तैयारी करवा रहे हैं, ये भी दोवें दौड़े दौड़े आ जांदे ने। बापे दा नाम इन्हां दा जेड़ा बाप है ओदा नाम अफरा है। ऐसरा दोवें दौड़े दौड़े मेरे मदनी करीम का कोल आ जांदे ने। वेखिया जे निमरा मस्जिद वाले हो अज दे बच्चियां नू इतना शऊर कोई नहीं, मस्जिद के अंदर जाने के कोई नहीं, नमाज भी पढ़नी के कोई नहीं, कुरान भी पढ़ने के कोई नहीं। असी मस्जिद के अंदर बैठना ते किस तरह बैठना है, बड़े ते छोटे की तमीज कोई नहीं। अज दा ते दौर ही इंज दा आ गया है ना। छोटे छोटे बच्चे ने इन्हां दे अंदर जज्बा देखिया जाए मेरे मदनी करीम आका नू आके आंदे ने अल्लाह दे नबी जी असी भी जंग दे अंदर जाना चाहते हैं, सानू भी शामिल कर लो। आका फरमाते ने ए मेरे छोटे छोटे
چھوٹے بچے ہو تسی جنگ دی اندر کافراں دا کیویں مقابلہ کرو گے؟ تے میرے مدنی کریم آقا نو کہن لگے محبوب سونیا اسی طاقتور وی ہاں لڑن جوگے وی ہاں۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے تواڈے اندر طاقت کینی کوئی مینوں ذرا وکھا دیو نا۔ دوویں بھرا آپس وچ مشورہ کردے نے جیڑا انہاں تو وڈا او دے اندر بھی جذبہ تے چھوٹے اندر بھی جذبہ ہے تے اے کہن لگا اپنے وڈے بھرا نو جدو اسی دوویں آپس دے اندر لڑیے تے کشتی کریے تے ایویں جان کے تھلے ڈگ پویں میں اوتے تے جناب بیٹھ جاواں گا کیونکہ میں بھی جنگ دی اندر شامل ہونا چاہنا وا۔ تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے سامنے دوویں بھرا آپس وچ کشتی کردے نے وڈا جان کے تھلے ڈگ پیندا ہے چھوٹا او دے اوتے بیٹھ جاندا ہے۔ آقا مسکرائے آقا نے جنگ دی سانپ اندر شامل کر لیا۔ نمرا مشہد والیو مدنی کریم آقا جدو جنگ بدر دے اسرا میدان دے اندر جدو اپنی فوجاں لے کے اترے آقا نے صف دی اندر اپنے صحابہ نو جمع فرمایا۔ انہاں صفاں دی اندر اے دوویں بچے کھلوتے نے انہاں دے درمیان دی اندر نبی پاک دا صحابی ہے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی رضی اللہ تعالیٰ نو تشریف فرمان ہے۔ کہہ لگے نے میں اپنے دل اندر سوچیا اج میرے دوواں سائڈاں دے کوئی نوجوان لڑکے ہوندے نوجوان میرے نال ساتھی ہوندے اج کیویں میدان دے اندر میں کافراں دا مقابلہ کر لیندا لیکن بچے چھوٹے چھوٹے نے انہاں نے کی لڑنا تے میرے تے دوویں سائڈاں ہی کمزور نے۔ انہاں وچوں معاذ حضرت عبد الرحمن بن عوف نو پوچھدا آندا چاچو جان سانو اے دسو اے جڑے کافر نے انہاں دے وچ ایک ابو جہل نامی بندہ مشرک ہے اے کیڑی جگہ تے سانو ملے گا سانو نشاندہی کر دیو۔ حضرت عبد الرحمن بن عوف آندے نے جدو انہیں گل سنائی انہیں میرے کو نام پوچھیا تے میرے ہوش اٹھ جاندے نے آندے نے بچیاں دے منہ تے چھوٹے میں پر گلاں وڈیاں وڈیاں کر دے نے آندے نے پترا تو ابو جہل نو کی کہنا ہے آندا اوے اے سنیا میرے نبی نو مندا بولدا تے گالاں کڈدا ہے میرے نبی نو تنگ کردا اج مینوں چنگ اندر کوئی نہیں چھڈنا اینی تے انو چھوٹا معوذ وی بولیا آندا چاچو جان اج یا اسی مرن گے یا اینو مارنا اسا دنیا تے زندہ نہیں رہن دینا یا اے دنیا تے روے گا یا اسی دنیا تے رواں گے۔ حضرت عبد الرحمن بن عوف آندے نے جدوں میں انہاں بچیاں دے جذبے ویکھے تے میرا حوصلہ ود جاندا تے میں انہاں بچیاں نو اشارہ کر دیتا میں آکھیا او ابو جہل جڑا کفار دی صف اندر انہاں دا لیڈر تے انہاں دا رہبر تے سربراہ ہے۔ حضرت عبد الرحمن بن عوف آندے نے جنگ شروع ہو جاندی ہے اے دوویں بچے دوڑے دوڑے ہن پورے کافراں دی صف دی اندر ابو جہل نو لبدے پھردے نے آندے نے اج اسی انہاں نو زندہ کوئی نہیں چھڈنا اج اسی ابو جہل دا خاتمہ کرنا ہی کرنا ہے۔ اے ہن دوویں پیچھے نے عبد الرحمن بن عوف آندے نے میں اپنی اکھاں نال ویکھ رہا انہاں دوواں نے ایسا ابو جہل تے حملہ کر دیتا ہے سواری اتے بیٹھا ہے حضرت معاذ نے انجنے سے دوار کیتا اے دی لاتو تے لگدا ہے تے بڑی زور دی نو لگدا ہے ابو جہل نے توری تلوار ماری حضرت معاذ دا بازو کٹ جاندا ہے حضرت معاذ دے پیچھے دوڑے تے چھوٹا بچہ بھی دوڑ پیا تے آندے نے میں اپنی اکھاں نال ویکھ رہا حضرت معاذ دا بازو لٹکدا پیا حضرت معاذ آندے نے اے جڑا بازو مینوں جنگ نہیں لڑن دیندا اپنے پیر دے تھلے بازو تھوڑا جنہ جڑاڑیا اینوں وی تھلے سٹ دیندے نے تے حضرت معاذ پھر دے پیچھے دوڑ دے نے حتیٰ کہ معوذ نے ابو جہل دی سواری نو نے تلوار ماری تے زمین تے ابو جہل ڈگ پیندا اے توویں نبی دے ساتھی چھوٹے جا بچے نے ابو جہل تے چڑھ جاندے نے انہاں نے ماریا سینے تے چڑھ کے تلواراں دے
وار کیتے نیسیاں دے وار کر دیندے نے اے خون دے اندر لت پاتے ادھر میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام جان ختم ہوئی آقا فرماندے نے چھوٹے بچے کتھے نے آقا نوں دسیا جاندا سونیا اے تے ابو جہل دے مگر مگر سنے نہ حملہ کیتا ہے تے آقا دے کول دوویں بچے آ جاندے نے آقا فرماندے نے او میرے چھوٹے چھوٹے صحابیو او تواڈے چوں کنے نمبر ابو جہل نوں مارن دا لیا وڈا کہندا میں ماریا چھوٹا کہندا میں ماریا ہے اج دے بچے ایک دوسرے تو وادے نے کوئی یونیورسٹیاں دے وچ اگے وددا کوئی سکولاں چ اگے وددا کوئی کھیلاں وچ اگے بڑھدا کوئی جناب کہڑے میدان دے اندر اگے بڑھدا ہے پر نبی دے چھوٹے چھوٹے صحابی نے لیکن جنگ میدان دے اندر اسلام دی خاطر ایک دوسرے تو اگے ودے جا رہے ہیں نمرا مسجد والے تواڈے تے ساڈے ضمیر ختم ہو گیا نے جیڑا اٹھدا نبی نو گالاں کڈ دیندا ہے جیڑا اٹھدا کہ قرآن دی شان اندر گستاخی کر دیندا ہے کوئی رب نو گالاں کڈدا ہے پیا کوئی صحابی نو مندا بولدا ہے پیا مسلمانوں کدو تواڈی غیرت جاگے گی نمرا مسجد والیو میرے مدنی کریم آقا فرماندے نے تسی آپس اندر جھگڑا کوئی نہیں فرمایا اپنی تلواراں لے کے آؤ دوویں اپنی تلواراں لے اوندے نے دوواں تلواراں نو خون لگا تے آقا فرماندے نے میرے پترو اور تواڈے دوواں دے کارنامے تساں دوواں مل کے تے ابو جہل نو قتل کیتا ہے تے آقا فرماندے نے حضرت عبداللہ بن مسعود قید رضی اللہ تعالی ایسرا ایک ٹرے آقا فرماندے نے اے میرے عبداللہ جی اللہ دے نبی جی فرمایا جا کے ویکھو ابو جہل مر گیا کہ زندہ تے جا کے ویکھیا کچھ صحابہ کی نے تے داڑھی تو پھڑ کے ابو جہل دی تو حضرت عبداللہ بن مسعود آندے نے اور 10 سال ہی میں زندہ ہے ہجے تو مریا کوئی نہیں تے کہنے لگا عبداللہ میری توڑ لگے نا کہنے لگا ہاں ہاں میں دوسرے مشرکان دی بھی گردناں اتاریاں نے مرن دے ویلے بھی کہنے لگا عبداللہ میری گردن اتارے گا تھلے ہو کر کے گردن اتاری پتہ چلے لاشاں دے اتے چودھری دا سر پہ آئے آقا فرماندے نے موسیٰ نبی دے زمانے دا فرعون جڑا سی مرن لگیا سے کی انہیں اکھیا آندے میں رب تے ایمان لیا آمنتو باللہ میں اللہ تے ایمان لیا مرن لگیا بھی نہیں ہو گیا پر میری امت دا فرعون مرن لگیا بھی آکڑے رہا آندہ عبداللہ تھلے ہو کر کے گردن اتاری تے پتہ لگے کسے چودھری دا سر پہ آئے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کول واپس آ جاندے نے آقا دا پروانہ حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ صحابیاں نے رب ذوالجلال دی قسم ہے حضرت معاذ اپنی ساری زندگی نبی پاک دی وفات تو بعد سیدنا فاروق اعظم دے دور تک میرا معاذ ایک کوئی بازو نال کفار دا مقابلہ کردا رہا حتیٰ کہ کردیاں اپنے رب کو ٹر جاندا ہے نمرا مسجد والے ہو جن نے نبی دی شان اندر گستاخی کیتی سی ابو جہل نے میرے نبی نو برا بھلا کھیا سی ابو جہل نے میرے نبی نو تنگ کیتا سی صحابہ نے چھڈیا ہی نہیں صحابہ نے معافی دیتی کوئی نہیں صحابہ نے انہوں دنیا تے نام نشانوں دا ختم کر دیتا ہے تے اس واسطے میرے نبی دے صحابہ تے مینوں پیغام دے رہے مسلمانوں نبی دا کلمہ پڑھیا جے جیڑا بھی میرے مصطفیٰ نو گال کڈے انہوں تسی دنیا تے زندہ نہیں چھڈنا دے واسطے معافی نہیں اور سڑ جائے زبان اسے گستاخ نہ کرے دی سڑ جائے زبان اسے گستاخ نہ کرے دی کر دے توہین جیڑا جگاں دلاڑے دی توئی نہ مل سو جگوں اوترائی جام دا پیر حقانی دسے خواب سہاونا
پیر حقانی دسے خواب سہاونا اور چن تے سورج جدے حسن دے نجول دے اور چن تے سورج جدے حسن تے جول دے فرشتے بھی جس دا نہیں حکم عدول دے روزے رسول چاہتی راج راج پاونا پیر حقانی دسے خواب سہاونا دعا کر اللہ تینوں میں مصطفیٰ دی اللہ عزت کرن دی توفیق عطا فرمائے اپنی عزت تو ود کے مصطفیٰ دی عزت سمجھو حالی بھی نہیں جو سمجھے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد نبی پاک دا صحابی اکھاں تو نبی نہ اکھاں والے ہو رب نے تے تینوں ایڈے سونے ڈیلے دیتے نے رب نے تیرا ایڈا سونا طاقتور جسم بنایا پر تیری اندر وہ ہمت نہیں جڑی ہمت تینوں مصطفیٰ تے صحابی دے اندر دکھان لگا نبی پاک دا صحابی ہے اکھاں تو نبی نے نام حضرت عبداللہ بن ام مکتوم قید رضی اللہ تعالی اے اوہی صحابی جدے بارے قرآن نازل ہویا اللہ فرماتے ہیں عبس وتولی ان جاءہ الاعمی وما یدریک لعلہ یزکا او یذکر فتنفعہ الذکری او اسے آپ جدی شام دے اندر اللہ نے قرآن مصطفیٰ تے نازل فرمایا سی مدینہ طیبہ ہے صبح دا ٹائم ہو جاندا ہے پتہ چلیا مدینے دی اندر ایک بندے نے اپنی بیوی نو قتل کر دیتا ہے اکھاں تو بھی نبی نے سارا مدینہ جمع ہو جاندا ہے آندے نے ہن پتہ لگے گا اینو سولی تے ٹنگ دیتا جائے گا اللہ دے نبی نے فرمایا لیاؤ میرے سامنے لے آؤ آپ فرماندے نے عبداللہ دس اپنی بیوی نو قتل کیوں کیتا ہے آندا اللہ دے نبی جی پہلے میری گل سن لیا جے تے پھر میں تانوں جو تسی میرے واسطے حکم جاری کرو میں قبول کراں گا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینے مسجد دے اندر سارے صحابہ تشریف فرمانے اے اٹھ کے آیا اگے آ کے نبی پاک دے کول کھڑا ہو گیا تے لتاں کمب رہیاں نے آندا اللہ دے نبی جی میری جڑی لونڈی سی نا ہے بیوی سی او دے وچ اولاد بھی سی میں اپنی اولاد میں بڑا پیار کرنا تے ادھر بھی بڑا پیار کردا سی پر محبوب سونیا جدوں ادا دل کردا سی تانوں گالاں کڈ دیندی سی جدوں ادا دل کردا سی تانوں مندا بولدی سی میں نو منع کیتا میں تیرے نالوں بھی ود کے آمینہ دے لال نال پیار کرنا مینوں بچے انہیں پیارے نہیں جن مینوں آمینہ دے لال پیارا ہے میں انہاں پیار کرنا وا گال نہ کڈی ایک واری سمجھایا دوسری واری سمجھایا تیسری واری سمجھایا سونیا محبوبہ راتی تے اخیری ہو گئی سی میں روٹی کھان لگا تواڈے بارے مندا بولن لگ پئی تانوں انہیں گال کڈی ہے سونیا محبوبہ میں روٹی چھڈ دتی میں آکھیا اج آخری فیصلہ ہے میرے ہوندیاں کون میرے نبی نو گالاں کڈے میرے ہوندیاں کون میرے مصطفیٰ نو مندا بولے میرے ہوندیاں میرے نبی نو کون تکلیف پہنچائے میرے کولوں برداشت نہیں ہویا تے میں نیزہ پھڑیا تے میں اپنی بیوی دی طرف دوڑیا میں او دے تے وار کیتا ایک وار کیتا تے دوسرا کیتا تیسرا بار میں او دے پیڑ دی اندر نیزہ کھبو کے تے تو زور لایا آر پار کر دیتا ہے سونیا محبوبہ میں تواڈی شان اندر قتل گستاخی برداشت نہیں کر سکدا اللہ اللہ تے میرے پیغمبر فرماتے ہیں اے میرے صحابیو اس موقع تے مصطفیٰ نے فرمایا
آقا فرماتے نے قیامت تک اعلان ہے جیڑا بندہ میری شان اندر گستاخی کرے پاویں کسے دا باپ ہے پاویں کسے دی ماں ہے پاویں کسے دا بیٹا ہے تے پاویں کسے دا رشتہ دار ہے پاویں کسے محلے دا بندہ ہے یا کسے ملک دا بندہ ہے یا کسے کنٹری دے اندر رہن والا جیڑا بھی انسان ہے جیڑا بھی میری شان اندر گستاخی کرے جیڑا بھی میرے مارے مندہ بولے من سب نبیاں فقتلوہ فرمایا انہیں دنیا تے نہیں رہن دینا بلکہ وہ دے ٹکڑے ٹکڑے کر دینے نے اللہ اللہ مسلمانوں کلمہ پڑھ کے تے آندے اسی سچے عاشق رسول ہاں ربیع الاول دی 12 تاریخ نو جلسے کر کے آنا میں عاشق رسول ہاں اور نبی دی جناب تو جناب چلیسما کرے کتے جناب تے تو کھیران تے حلوے پکائے نبی دی شان تے اندر پتہ نہیں کی کرے لیکن تیرے سامنے دوسری ایک دیوار تیرے ملک دی ہے دوسری دیوار دوسرے ملک دی ہے ایک دیوار دا فیصلہ تے جناب تیرے سامنے اس کنٹری دی انڈیا دی کتیا ہندو جڑی عورت ہے انہیں نبی دی شان اندر گستاخی کی دی ہے کسے مسلمان دے وال تک جو پاکستان جو نہیں رہیں گی کوئی جوان نہیں کھڑا ہویا کہ جڑا آکھے میں نبی دا بدلہ جا کے لے لوا میں نبی دی شان اندر میں کھڑا ہو جاواں اللہ اللہ اے مسلمانوں ایتی او مسلمان نے ایک پاسے سکھ مریا جنوں سدھو کہندے سن نوجواناں نو گمراہ کرن والا نوجواناں نو قتل و غارت ابھارن والا گھراں دے گھر تباہ کرن والا اے اپنے میسج تے پیغام کانیاں دے ذریعے دے کے کئی لوکاں دے گھروں نے اجاڑ دتے نے جدوں بے ایمان تے مشرک مریا جن کلمہ بھی نہیں سی پڑھیا ساری دنیا دی جناب وفات تیرے غم کر دیے پئی اگلے دن ہی تھوڑے دن گزرے تے انہیں شان دے نبی دی شان اندر گستاخی کی دی تے کوئی مسلمان افسوس نہیں کردا پیا کل ایک ہور مریا جن نے لائیو کراچی تے بہ کے اما عائشہ نو گالاں کڈیاں صحابہ نو گالاں کڈیاں لوکی او دی خم تے بڑے واہ ویلا کر دینے پے نبی دی شان وچ گستاخی ہوئی او ہونجی لگے پھر دینے تے کسے دے کنا تک جو کوئی نہیں رہنگی آئی کیسے مسلمان نے او کیویں دے تسی نبی دا کلمہ پڑھنے والے امتی جے اللہ اللہ اسے واسطے میاں محمد بخش نے آکھی ہے اور جڑے کہندے سی مرانگے نال تیرے اور جڑے کہندے سی مرانگے نال تیرے اج انہاں وی جتیاں بازیاں ہاریاں نے او جڑے کہندے سی مرانگے نال تیرے اج انہاں وی جتیاں بازیاں ہاریاں نے باغ وچ جدوں پرندیاں وال کھولے وہ باغ وچ جدوں پرندیاں وال کھولے تے اڈ گئے پنچھی مار اڈاریاں نے او جڑے کہندے سی مرانگے نال تیرے انہاں جتیاں بازیاں ہاریاں نے او جڑے ترس دے سی دید نو دن راتی او جڑے ترس دے سی دید نو دن راتی اج انہاں وی اڈاریاں ماریاں نے اے محمد بوٹیا جھوٹائی جگ سارا کملی والے دیاں سچیاں یاریاں نے دعا کر اللہ تینوں مینوں مصطفیٰ دی سچی یاری نبھان دی اللہ توفیق عطا فرمائے ویکھ لو کیسا نبی نوکھا تو نبی پاک دا صحابی ہے اندے کولو گالاں برداشت نہیں ہوئیاں مسلمانوں تواڈے اندر بھی اللہ غیرت ایمانی تیز کر دے تے اللہ تانوں بھی ایمان دے اندر رہ کے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دی عزت تکریم کرن دی اللہ توفیق عطا فرمائے اللہ اللہ حال ہی نہیں جی سمجھے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پتہ چلیا کعب بن اشرف نامی بندہ سی نبی پاک دی گستاخی کی تھی گالاں کڈیاں
हरजा सराई की। गुस्साखी का मतलब यह तो नहीं कि उन्हें गाल ही कढ़नी, होर बड़े अल्फाज ने। ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपने सहाबा नूं बुलाया। आ फरमांदे ने मेरे सहाबियो, है कोई काब बिन अशरफ का मुकाबला करने वाला? नबी पाक दा सहाबी खड़ा है मुहम्मद बिन मसलमा कहते रजी अल्लाह तआला अन्हु। आंदे महबूबा मैं इंशाअल्लाह उहदा ताकब भी करांगा, मुकाबला भी करांगा, ते आका थोड़ी इजाजत दे दियो, धोखा दे के कतल कर दईए। फरमाया जा तेनों इजाजत है, जिस तरह भी इन्हू कतल करना चाहिए। ते टुर पे ते जाके ना मिले, सामने बह के ने काब जेड़ा साडा नबी है ना, साडे कोल चंदा मंगदा है, सदका ज़कात साडे कोल सवाल करदा है, ते मैं ना छड्डना चाहना वा, तेरे कोल आया वा, की ख्याल है तेरा? कह लगा ये तो नवा नवा गया, अगे अगे वे की हुंदा है, हुण उहनूं फसाना ते है सी किसी तरीके। ते हजरत मुहम्मद बिन मसलमा रज़ी अल्लाह तआला फरमांदे ने जदों मैं एदी गल एदे सामने की ते मैनू अगों कहन लगा मैं तेरी मदद करना, की कहना? आंदा मैनू थोड़े जिने पैसे दे दे, कर्जा ही दे दे, मैं ओनू वापस करके आवा। आ फड़ अपना चंदा ते मैं नहीं तेरे नाल रह सकदा। कहन लगा इंज कर फिर अपनियां औरतां गिरवी रख दे। कहन लगा कमला हो गया, एडा सोना जवान है, तेरे को एडी सोनी बीवी है, बीवियां भी भला औरतां भी गिरवी रखी दियां ने। आंदा फिर अपनी औलाद गिरवी रख दे। ते कहन लगा की कमला हो गया कि जदों तेरे को मैं अपनी औलाद जवान है गिरवी रखांगा, ते जदों तू उन्होंने काम करेगा ते आपस में तुसी लड़ोगे। लोकी कहेंगे ले चाचे भतीजे आपस में लड़ पैने, तेरी इज्जत खत्म हो जाएगी। हजरत मुहम्मद बिन सलमा रज़ी अल्लाह तआला फरमांदे ने ओए काब इंज कर फिर तेरे कोलों असी असला हथियार औजार तेरे कोलों गिरवी रख दईए ते की फिर मैनू करदा दे देवेगा? आंदा लिया अपने हथियार मेरे कोलों गिरवी रख दे। इन्हें गिरवी रखे ते पैसे ले लेते टुर जाते ने। आंदे ने महबूबा काम बन गया, थोड़ा जिन्ना रह गया है, आका हथियार मैं रख आया ते पैसे ले आया। आका फरमांदे ने दो होर सियाबी नाल लै लो, दोवें नाल टुर पैंदे ने। इधरों हजरत मुहम्मद बिन मसलमा रज़ी अल्लाह तआला अन्हु फरमांदे ने काब 10 फिर केड़े टाइम तेरे कोल आइए, होर भी मैं साथी ले आवांगा। कहन लगा रात के टाइम मेरे को तुसी आ जाया जे। रात का टाइम हो जाता है। मुहम्मद बिन मसलमा ने अबू नाइला काब बिन अशरफ दा जेड़ा दुध रजाई पाई है इनू भी नाल ले लेंदे ने। अबू नाइला भी नाल टुर पिया। हजरत मुहम्मद बिन मसलमा रज़ी अल्लाह तआला अन्हु ये भी टुर पैने, दो होर सियाबी टुर पैने। टुरदियां इहदे जनाब घर दे थल्ले खलो जांदे ने। उत्तों आवाज दिती काब थल्ले आ जाओ, असी तुहाडा इंतजार कर रहे हैं। बिस्तर बड़ा सोहना विछाया जांदा है, ये उतों थल्ले आउण लगा। इहदी बीवी कहन लगी काब रात दे वेले किथे थल्ले चले हो? मैनूं लगदा तुहाडी जान नूं खतरा है। कहन लगा नहीं नहीं मेरे अपने ही साथी ने, मैं इन्हां दी गल सुननी है। थल्ले आउण लगा ते थल्ले इन्हां दे कोल आ जांदा है ते हजरत मुहम्मद बिन मसलमा रज़ी अल्लाह तआला फरमांदे ने काब बड़ी सोहनी खुशबू लाई आ, इंज दी खुशबू तो सानू कदी आई नहीं। कहन लगा हाँ मेरे को ना अरब दियां औरतां ने ते मेरे को खुशबू इंज दी है, तुहानू किते उकास दे बाजार विच भी इंज दी लभणी। अल्लाह अल्लाह। ते कहन लगे कि मैनू इजाजत दे, मैं तेरे हाथ जड़े ना सिर उत्ते वालां नूं नाल ला के ते मैं अपने हाथ नाल सूंघणी खुशबू, तेरे सिर च भी बड़ी खुशबू आ रही है। हुण जदों हथ फेरिया ते इंज खुशबू महसूस की, नाल इशारा साथियों नूं कर दिता कि जदों मैं मजबूती ने दे वाल फड़ ला धौण ला देनी। दूसरी बार फिर ये वाल
اتنے ہاتھ رکھیا تے سونگے تیسری مرتبہ حضرت محمد بن مسلمہ رضی اللہ تعالیٰ فرماندے نے تیسری باری میں دے وال پھڑے والا میں ہاتھ پایا مضبوطی نال پھڑ لینے دوسرا میرا صحابی کھڑا ہویا میرا ساتھی کھڑا ہویا انہیں تلوار پھڑی تے ابھی گردن تے ماری گردن جدا کر دیندے نے تے اوتھے نال تکبیر دی آواز بلند کر دینے اللہ اکبر اللہ اکبر اللہ ذل جلال دی قسم او قیامت کون والے لوگوں جیڑا بھی نبی پاک دی گستاخی کرے جیڑا بھی نبی پاک دی شان اندر گالاں کڈے نبی پاک نو مندا بولے اسی انہوں زندہ کوئی نہیں چھڈنا حضرت ابو بکر صدیق کہتے رضی اللہ تعالیٰ عنہ سنیا تو میرے مصطفیٰ ٹر گیا میں مسلمہ کذاب دا مقابلہ ہون لگا ہے حضرت ابو بکر صدیق آندے نے او میرے صحابیوں جنوں بھی نبی پاک دا کلمہ پڑھیا مدینے دے سارے مسلمان کٹھے ہو جاؤ عورتاں نے تے او بھی تے مرد نے تے بچے نے او بھی کٹھے ہو جان آخے ابو بکر کیوں کٹھا ہونا وجہ کی ہے فرمایا کائنات دیو لوگو اے روئے زمین نبی دے گستاخاں دی نہیں بلکہ رب نے نبی دے غلاماں واسطے بنائی ہے کیا دیو سبحان اللہ چپ کر کے جو بیٹھے جی تسی نبی پاک دے امتی نہیں کہہ دیو سبحان اللہ اللہ منو تو انو بھی مصطفیٰ دا سچا تابع دار بنائے فرمایا نبی دے گستاخاں دا دنیا تے رہن دا حق کوئی نہیں اگر رب نے زمین بنائی ہے تو نبی دے غلاماں دی بنائی ہے اللہ اللہ حال ہی میں نہیں سمجھی آخری بات ہے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم کو پتہ چلیا ابو رافع یہودی ہے بڑا وڈا دا قلعہ ہے تے نبی پاک نو گالاں کڈدا ہے تے جیڑا نبی پاک نو گالاں کڈن والا ہے ابو رافع اودیاں دعوتاں کردا ہے اپنے کول بلاندا ہے قلعے وچ جگہ چھت کے دیندا ہے اپنے کول پناہ دیندا ہے تے نبی پاک فرماندے نے میرے صحابیوں ہے کوئی بندہ جڑا اے دا مقابلہ کرے تونے دی لا کے آئے اینو قتل کر کے آئے میرے گستاخ دا مقابلہ کرے حضرت عبداللہ بن عتیق قید رضی اللہ تعالی عنہ نبی پاک دا صحابی حضرت عبداللہ بن عتیق رضی اللہ تعالی عنہ کھڑے ہو جاندے نے آکھیا سونیا میں ابو رافع دا مقابلہ کرانگا یہودی دا مقابلہ کرانگا شام دا ویلے سارے ملازم جڑے نے مجھا گاواں چار کے قلعے اندر چلے جاندے سن شام تو بعد دروازہ بند کر دیندا سی انہاں نوں پتہ ہے اینے جو بہادر نے نبی دی شان چ گستاخی کر کے سیکیورٹی کیوں مانگدے نے جی ایک بندہ جو بہادر ہوئے چوک چ کھلو کے للکارے تو پھر بعد سیکیورٹی منگے حکومت دے کرو او بندہ بہادر ہے تو یا بزدل ہے اللہ اللہ ابو رافع نو پتا سی کہ کسی نہ کسی میرے کو آ جانا ہے او انڈیا دی کتی بھی جڑی پونکی ہے نا کل انٹرویو دے رہی ہے پاکستان سے بھی مجھے دھمکی آئی سعودی عرب سے آئی کویت سے آئی میں اپنے الفاظ واپس لیتی ہوں تیرے ورگے کئی جھوٹا آئیاں انہاں دا کاملے چلے تو کس باغ بھی مولی ہے تینوں نہیں پتا کہ روئے زمین تے اجے آمینہ دے لال دے غلام بیٹھے نے اللہ اللہ تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دا صحابی ٹر پیا تے کہن لگا تسی ساتھیو کھلوو تے میں دروازے دا جڑا چوکیدار ہے مشورہ کر رہا ہاں تے او اجازت دے دے گا نا کسی طریقے اندر داخل ہو جاؤں گے کہنے لگا چلو تو انہوں اجازت نہ ملی مینوں اندر جان دے بکل ماری تے دروازے تو اینا گپاند نا پیالی دے وچ بہ گئے تے انج بیٹھے جی بندہ قضاء حاجت کردا ہے ایک شکل چ بیٹھے تے دونوں بندہ دروازہ بند کر رہا تو اوتھے بیٹھے چل اندر چھتی آ دروازہ بعد چ نہیں کھلنا حضرت عبداللہ بن عتیق رضی اللہ عنہ فرماندے نے کام بن گیا میں اندر ٹر گیا اندر گیا ہن قلعہ بنیا سی سیڑیاں پھر انج نو پھر اتے پھر اگے جا کے چوتھی منزل تے نا انہیں بڑا ایک پیارا جا شین بنایا رات نو اتنے بہ کے کہانیاں سناندے سن ایک دوسرے نو ملازم بھی بہ جاندے ہور بھی لوکی قلعہ بڑا بڑا سی اور بڑی دنیا اتنے رہندی سی تے کہانیاں کسے سنانے تے کہندے نے میں ٹر پیا تے جدوں انہاں دی کسے کہانیاں ختم ہو گئیاں ٹر گئے میں لک کے بہ گیا تے حضرت عبداللہ بن عتیق فرماندے نے
कमरे विच बच्चियां दे कोल जाके सौ गया। मैं हुण अगे वधिया, कमरा एदा 7वें कमरे दे अंदर सी। एक कमरा फिर दूजा कमरा फिर तीजा, करदियां करदियां 7वां कमरा उस कमरे अंदर सौंदा सी। 7 कमरे 7 ही दरवाजे आंदे ने। मैं दरवाजा लॉक कीता, फिर दूजा कीता, फिर तीजा कीता, करदियां करदियां मैं आखिरी कमरे दे अंदर पहुंच गया। मैं आवाज दिती, अबू राफे किथे ने? ते आंदा तू कौन? रात आंदे रहती वे कोई नहीं, बत्तियां कोई नहीं, लाइटा कोई नहीं। आंदे ने मैं तलवार फड़ी ते मैं दूरों मारी, इनू तलवार लग जाती है। तलवार लगी ना, अबू राफे जेड़ा चीख उठदा है। हजरत अब्दुल्ला बिन अतीक आंदे ने मैं फिर सैर दे होके बह गया ते मैं फिर आवाज दी। अबू राफे आवाज कादी आई है, कह लगा किथे मर गया? बंदे ने मैनू तलवार मारी है, मैनू जख्म आ गया है, तू किथे मरिया बैठा है? हजरत अब्दुल्ला बिन अतीक आंदे ने दे सेन वसीम पता नहीं मेरा मलालम कोल बैठा। आंदे ने मैं फिर उठिया, फिर मैं दूरों तलवार दा वार कीता, मैं दे करीब पहुंच गया ताकि जख्मी कीता। फिर मैं नेजा फड़ लिया, चल एदे मैं पेट अंदर मारिया, आर पार हो जाता है। तलवार फड़ी ते मैं एदे सारे जिस्म नूं चा कर दिता है, छड्डिया ही कोई नहीं। हजरत अब्दुल्ला बिन अतीक आंदे ने मैं दरवाजा खोलिया ते मैं सारे दरवाजे खोल के सीढ़ियां तो थल्ले उतर रहा वा। जदों मैं उतरिया ते रात की चाननी है, चन्न की रोशनी है। मैं समझिया पता नहीं जमीन हो गई है ते मैं छाल मारी ते मैं सीढ़ियां तो डिग पिया। मेरी सज्जी लत दी पिंडली टुट गई। आंदे ने मैं थल्ले पै गया, दर्द मैनू बड़ी हो रही है। चादर मैं बांध लई है, निमरा मशल वाले आखिरी बाज है। हजरत अब्दुल्ला बिन अतीक रज़ी अल्लाह तआला फरमाते हैं मैं दरवाजे दे किले दे कोल बह गया। मैं आखिया मैं जाना ही नहीं, जिन्नी देर तक पता ना चल जाए कुत्ता गुस्ताख नबी दा मर गया कि नहीं, मैं उन्नी देर तक किले बाहर ही कोई नहीं निकलना। चाबियां मेरे हाथ दे अंदर ने, किले दा दरबान। ऐशरा जदों फजर दी नमाज दा टाइम हुंदा है, मुड़क ने आवाज ते अजान दी, उत्ते खलो जांदा आंदा ओ किले वाले ओ पूरा फिर रात कत्ल हो गया जे जेड़ा सौदागर हजाज दे इलाके दा है। अबू राफे नूं राती किसी ने कत्ल कर दिता है। अब्दुल्ला बिन अतीक फरमाउंदे ने मेरे कलेजे ठंड पै जांदी है और तेरे कलेजे ठंड नहीं पैंदी, तेनू ते कलेजियां च ठंडा उदों पैंदियां ने जदों तेरा बच्चा गुलूकार बन जाए, जदों तेरा बच्चा ना फरमानियां करे, नमाज ना पढ़े। अब्दुल्ला बिन अतीक आंदे ने मेरे कलेजे ठंड पै गई। मैं टुर पिया, मदीने पहुंचे। मैं अल्लाह दे नबी कोल गया, मैं आख्या सोने राती पिंडली टुट गई है पर तुहाडा गुस्ताख मैं छड्डिया नहीं, ओनू मैं कत्ल करके आ गया वा। मेरे महबूब फरमाते ने अब्दुल्ला अपनी लत अगे करो, अगे की आका ने दम किया, हाथ फेरिया। हजरत अब्दुल्ला बिन अतीक आंदे ने लोगों जदों मेरे महबूब ने मेरी लत दे उत्ते हाथ फेरिया, अल्लाह जुल जलाल दी कसम है हकीमां दियां दुआइयां ना असर कर सकियां। जेड़ा हाथ मेरे मुस्तफा ने मेरी पिंडली ते फेरिया सी, अल्लाह ने फौरन ही मैनू शिफावाता कर दित्ती। सुबहान अल्लाह, फौरन शिफावां मिल जांदियां ने। सियापा आंदे ने लोगों नबी दा गुस्ताख दुनिया ते जिंदा रहना चाहिए, दुनिया ते जिंदा नहीं रहना चाहिए। इस वास्ते मौला शमशाम आंदे ने और सारे जग दी खुदाई एक पासे, सारे जग दी खुदाई एक पासे, मेरा अरब सुहाना एक पासे, और सारे जग दी खुदाई एक पासे, मेरा अरब सुहाना एक पासे, वल्लैल स्याही एक पासे, जुल्फां दा सजाना एक पासे, वसुहा दियां धमकां एक पासे, चेहरे दियां चमकां एक पासे, और दरिया दियां लहरां एक पासे, उंगल
کربلا دیا نہرا ایک پاسے اللہ فرماتے ہیں انا آتینا کل کوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر. سونے تیرے دشمن دا نام مٹ جائے گا، تو قیامت تک نام رہے گا. اقول قولی ھذا.